السلام دے نوکر انہوں نے مختصر وقت دے اندر دس چھوڑے آئے کہ دنیا والے وہ یاد رکھنا ایک ممتاز حسین قادری گیا تے کروڑا پیدا کر گیا ہے ایک برہان وانی شہید کشمیر تو گیا تے لکھاں کروڑا برہان وانی پیدا کر گیا ہے ایک عامر عبد الرحمان چیما گیا تے لکھاں کروڑا پیدا کر گیا ہے اسی طرح شیخوپورے دے پنڈ دا ایک جناب اعلی زین علی شہید رحمت اللہ علیہ حضور دی ناموس تے آقا دی ختم نبوت تے نعرے لا کے گیا اپنی جان قربان کر کے تے اج لکھاں ہزاراں نو اس نعرے تے لا گیا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد اور میں انہاں سارے میڈیا مالکان نال بھی گلا کراں گا کہ اگر کسی اقلیت دے نال کوئی تھوڑا جا بھی جناب دی نظر دے اندر کوئی ایسا واقعہ پیش آئے جڑا تواڈے معیار تے پورا نہ اتردا ہوئے تے صبح شام ہوندے تے ٹاک شوز تے پتہ نہیں کی کچھ ہوندا ہے تے رسول اللہ دے غلام حضور دے نام دے نعرے لان دی بنیاد تے شہید کر دیتے جان کسے دا ضمیر نہیں جاگیا کسے دی انسانیت بیدار نہیں ہوئی ایک گل یاد رکھ لینا ان قریب تساں وی دیکھو گے اساں وی دیکھاں گے اس دھرتی تے بلے تیر نون تے لبرلزم نہیں رہنا حضور دا نام سدا رہنا انشاءاللہ کیونکہ بس رسول اللہ کا بس رسول تاجدار ختم نبوت ایک گل پھر یاد رکھ لین سارے میڈیا کے مالکان اے بیچارے رپورٹر دی تو بس چلتا کوئی نہیں نا میڈیا دے مالکان اگر بدماشی اپنے تو بعد نہ آئے پھر اے نہ کہنا کہ جناب تسی پہلے سانو دسیا نہیں عقل مند نو اشارہ کافی ہے پاکستان دے اندر انشاءاللہ العزیز ہن منصفانہ میڈیا چلے گا انشاءاللہ اے پاکستان تہاڈے پیو دا نہیں ہے اے پاکستان رسول اللہ دے نام تے بڑے آ بس رسول حسن نام شان جان مٹ جائے گے لیکن حشر جتنے تک آواز جا رہی ہے اتنے تک یہ محمد عربی دے فقیر پیغام دینا چاہتے ہیں کہ جناب ایک گل یاد رکھ لینا کہ محمد زین شہید ایک اپنی جان دے گیا اللہ زین شہید اپنی جان کا نظرانہ دے کے قوم کو اس نعرے کے اوپر دوبارہ کھڑا کر گیا رکھ لینا گولیاں زبان بند نہیں ہونی چاہیے تاج تارے ختم نبوت زندہ باد زین علی شہید دے بھرا بیٹھے نے اس چیز دے گواہ ہو کے جان کہ ساڈے بھائی نے جس نعرے دے اوپر جان دیتی ہے اس نعرے دی گونج کب نہیں ہوئی مت گئی ہے تاجدار ختم نبوت زندہ باد کتنے میل پیدل چلن تو بعد بچے بھی جوان بھی بزرگ بھی پوری آب و تاب نال کہہ رہے نے اس گرمی دے اندر بھی تاجدار ختم نبوت زندہ باد حکومت تاجدار ختم نبوت اور جناب یہ ارواح دے سر دے اوپر دنیا دے
سامنے اپنے آپ کو پاپولر کہنے والا وہ بھی سن لے چڑھے گا لگ پتا جائے گا انشاءاللہ انسان دے بچے بنو یہ ملک تہاڈیاں بدماشیاں واسطے نہیں بنیا یہ ملک قوم دیا بیٹیاں نو نچان واسطے نہیں بنیا یہ پاکستان دا ایکو ہی مقصد ہے پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اتنا یاد رکھ لو اس حد تک نہ لے آؤ کہ قوم تڑے گل پہ اس حد تک نہ لے آؤ کہ ساڈے ہاتھ تڑے گربانہ تک آ جان اسی صرف اتنا مطالبہ کر رہے ہیں کہ مجرمانوں قانون دے مطابق سزا ملنی چاہیے اسی بس اتنا کہہ رہے ہیں کہ جناب تھانے دار وہ لکھے جو حق بڑھ دے ڈاکٹر وہ لکھے جو حق بن دے جج وہ لکھے جو حق بن دے جو حق تو پھرن دی گل کرو گے ایک گل یاد رکھنا کہ کفر دی حکومت چل سکتی ہے ظلم دی حکومت نہیں چل سکتی یہ تمہیں یہی سمجھانے واسطے آئے نے اگر بندے دے پتر ہو تو میرے یاد رکھنا پھر جس ٹائم ہم بھی عاشق رسول ہیں ہم بھی جناب اعلی حضور کے غلام ہیں ہم بھی آپ کے بھائی ہیں اے دوغلیاں پالیسیاں چھڑ دیو یہ حضور کے غلام ہو حضور کے غلام ہو گرنا انہاں نوں تھلے بڑھاؤ اے کیڑی حضور دی غلامی ہے یار اتنا ظلم دیکھ کے بھی تہاڈی زباناں جے اجے تک تالے لگے ہوئے نے اور انہاں سارے لوگوں نوں جڑے میڈیا دے اوپر بیٹھ کے کوئی حکومت دی چمچاگیری کر رہا ہے کوئی اپوزیشن دی چمچاگیری کر رہا ہے بس کرو بڑی ہو گئی کوئی ایک تے ہوئے ایسا جڑا حضور دی عزت واسطے بھی گل کرن والا اے درنگی مذبذبین بین ذالک لا الہ الا اللہ ولا الہ الا اللہ یہ تے منافق دی علامت ہے ادھر دا نہ ادھر دا اگر واقعی حضور دے آؤ اس رستے دے اوتے درنگی چھوڑ کر یا کرنگ ہو جا درنگی چھوڑ کر یا کرنگ ہو جا سراسر موم ہو یا سنگ ہو جا اگر اقبال کی زبان آکھا دیکھ بھائی خدائی ایک بندگی گدائی ایک بندگی خدائی ایک بندگی گدائی یا بندہ خدا بن یا بندہ زمانہ تاجدار ختم نبوت انتظار کی گھڑیاں